جدو میرے نبی دے وصال پاک دا ویلا ہے نا دنیا تو جامت دا ویلا ہویا, جدو آیا میرے نبی دے پردے دا ویلا, گرامی قدر حضرات شدید بخار میرے آقا علیہ الصلوۃ والسلام کون ہے تو علیہ صلی اللہ علیہ وسلم کچھ دن نماز پڑھاون مسجد نبی شریف تک نہ جا سکے, اتنی کمزوری ہو گئی بخار کی شدت ہوئی, ٹھنڈے پانی کا پیالہ بھر کے میرے نبی کے قریب رکھا گیا, حضور ہاتھ پیالے جب کھو کے نا بار بار اپنی پیشانی تک پھیر گئے, اچانک میرے نبی کی نگاہ اٹھی کہ دیکھا جبریل دروازے چ کھڑا ہے, کون ہے دیوانی کے فرمان جبریل کدھر آئے ہو, عرض کی یا رسول اللہ اللہ پہ فرما دے نال سے سلام ہوئے تے نال کی حال کمڑی والے, یار میں تے تسی تے ایک دوسرے نو پوچھے کی حال ہے تے رب دی شان تے نہیں نا رب حال پوچھے, سبحان اللہ, کیونکہ حال تے او پوچھے جنو پتہ نہیں, سبحان اللہ, تے او تے سارے دے حال تے احوال دا واقف ہے, او تے علیم و بذات دے صدور سینے دے راز کی جان دے, عرض کی تی حالت دے نو کی لوڑے تو حال پوچھے کسے دا, اللہ فرما سونے میں کسے دے حال پوچھا دی لوڑ تے نہیں, پر دنیا دا رواج ہے نا یار یاراں نو پوچھ دے کی حال ہے, نبی اپنے یار کو پوچھنا تیرا کی حال ہے, امام ابن کثیر نے لکھا کہ کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم فرمان لگے جبریل میں بڑا دکھی ہوں, عرض کی تھی قبلی والیا کیوں دکھی ہوں, اللہ نے فرمان سونیا تو کیوں دکھی ہوں, میں محبوب تے دکھی ہوں نہیں نا بیٹھے جاندے, یہ سونیا تو اڑا اج دنیا تے رہن نو جی کر دے تے اسی زندگی لمبی کر لینے, کیونکہ اللہ دی خلق الموت والحیات, زندگی بھی آپ بنائی تے موت بھی آپ بنائی, اسی زندگی لمبی کر لینے, عرض کی تھی اللہ مینوں زندگی دی لوڑ نہیں, میں تے آپ تے نہ ملاقات کرنا چاہنا, اللہ فرما پھر سونے دکھی ہوں, عرض کی تھی اللہ میں تے نہ غلاماں تو دکھی ہوں, میں انہاں مسکیناں تو دکھی ہوں, اج میں انہاں دے وچ موجود ہاں تے گناہ کرن دی لین تے عذاب نہیں ہوے, تے یا اللہ جے میں اول ہو گیا تے خبر چ ٹر گیا تے کدھرے انہاں دی شکل نہ بدل جا, یا اللہ میرے گناہاں تو کدھرے عذاب نہ آ جائے, کدھرے پتھر دی بارش نہ ہو جائے, میں انہاں غلاماں تو بڑا دکھی ہاں, میرے بعد انہاں دا کی بنے گا, اللہ نے فرمایا قبلی والے تو دکھی نہ ہو, اسی تے نہ کوا گل کردے ہاں کہ جڑا تیرا غلام ساری زندگی بے شک گناہاں چ گزر جاوے, پر جدوں اودی زندگی دا آخری سال رہ جائے تے اپنے مرن تو ایک سال پہلے توبہ کرے, اودی زندگی دے سارے گناہ ہی معاف کر دے, سبحان اللہ, کون ہے تیرے صلی اللہ علیہ وسلم دا اپنے نال پیار ویکھ, آخری ویلا تے میرے نبی نے, اے آخری ویلا ہوے نا کسے دا, اللہ نہ کرے تے ماں کہندی ہے میرے پتراں نوں بلا لو, میں جاندی واری پتراں نوں ویکھ کے مرنا, باپ دا آخری ویلا ہوے تے او کہندا میرے لال بلا لو, میں اپنے پتر تے اپنی ادھیاں پتراں نوں مل کے جانا, اللہ نہ کرے کسے دا پتر دا آخری ویلا ہوے تے او کہندا میری امی نوں بلاؤ, میں جاندی واری ماں ویکھ کے مرنا, واہ مدینے دے تاجدار آخری ویلا تے یاداں ساڈیاں پیاں ہوندیاں, یاداں امت دیاں سجا کھتا رہیاں, اگ کی دیا لے کے دا سجا بندے ہو جائے اس ویلے جائے زبان بھی بندے ہو
کرم تو صدقے جاواں آخری حد تک میرے نبی منا رہے اپنے رب نو. اللہ فرما جد ادھی روح نکل جائے ادھی باقی رہ جائے تیرا غلام دل چ شرمندہ ہو جائے میں معاف کر دے گا. تانوں لطف آوے گا گل سن کے میرے نبی عرض کیتی یا اللہ مینوں اے بھی نہیں قبول. سبحان اللہ. ویسے سچی دساں تے سبحان اللہ کہنی بندی سی. سبحان اللہ. 70-80 سال دی زندگی تے گزر جائے گناہاں وچ ہیں اوے ہڈیاں کھڑکن تے گوڈے کھڑکن تے اڑ گیا لک تیرا اجے بھی بدیوں باز نہ آوے. واہ اوے مرد دلیرا ہیں وال چٹے ہو گئے ہڈیاں کمبن گوڈے کھڑکن تے اڑ گیا لک تیرا اجے بھی بدیوں باز نہ آوے. واہ اوے مرد دلیرا. میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دینے اجے بھی ایڈے بڑے پہ چاہ کے بھی تو بدیاں تو گناواں تو باز نہیں پیا ہوتا. امام غزالی فرما دینے جی دی عمر 40 سال ہو جائے اپنی گناہ تے اپنی نیکیاں گن کے ویکھ لے. یہ 40 سال دی عمر اچ تیریاں نیکیاں نال تیرے گناہ بہت نے تے دوزخ دی تیاری کر کے رکھ تیاری کر کے رکھ دوزخ دی. سبحان اللہ. اس ویلے بھی کملی والا تیرا غلام آخری میرے شرمندگی تو بغیر بھی مر گیا تو شفاعت کر دے عزیز علیہ ماں. نوجوانوں میرے نبی دا جدو پھر آخری ویلا آیا نا تانوں یاد ہے نا رسول عربی صلی اللہ علیہ وسلم مسجد چاہے تے حضور نے فرمایا جنہیں میرے کو جو بدلہ لینا اج لے لو. سارے صحابہ رون لگ پے. اچانک حضرت اکاشا میرے نبی دے صحابی اٹھ کے کھلو گے عرض کیتی کملی والے جے تسی انی ضد نہ کر دے تے میں کدے نہ اٹھدا پر ایک بدلہ میں لینا ہے. حضور فرما کیڑا بدلہ؟ عرض کیتی یا رسول اللہ فلاں چنگ دے اندر تسی جدوں صفاں درست پہ کراندے سونا تے تسا اپنے ہاتھ وچ نیزہ پکڑے سی تے مینوں نیزہ مار کے آکھیا سی کہ اکاشا پیچھے ہو تے صف وچ ہو جا تے صف سدھی کر. او جڑا نیزہ ماریا سی نا میں اج او دا بدلہ لینا. صحابہ نے مڑ کے اکاشا ول ویکھیا اکاشا اس نبی تو جانا وارن والا تے ایک نیزہ برداشت نہیں کردا جے نبی کو بدلہ لینا. میرے نبی نے فرمایا میرے اکاشا ول کو اج نہ ویکھے میں عدل تے انصاف والا نبی ہاں میں عدل کر کے جانا میں انصاف کر کے جانا میں بدلہ دے کے جانا. سرکار نے فرمایا او نیزہ لے کے آؤ جڑا میں اکاشا نہ مار گیا. پتہ چلیا او نیزہ دے حضرت بی بی سی کے صفات دی ماتو سخت دا دکھا رہے. حضرت سلمان فارسی روزے گئے تے جا کے دروازہ پھٹکایا سیدہ کہے نہ اپنے بابا دی وجہ تو دکھی تے پریشان ہے میرے بابا دا آخری ویلا ہے. او جبان دا دروازہ کھڑکا کے تے عرض کی تھی سیدہ نیزہ لیا کے نبی پاک پہ مانگ دے دے فرمایا جاؤ گے ادھر جا کے حضرت اکاشا نو آخیا سے ایک آخیا جی ایک دے بدلے سان سو سو مار لے ساڈے نانے دی طبیعت نہ سادے ساڈے نانے نو نہ ہو گئی حسنین کریم ہیں تے کہ بہن تہرا روتے روتے نیزہ لے کے نہ آئے. نوجوان دے میرے کملی والے نیزہ پکڑے آو سرکار نے نیزہ در دیو کاجا نو پکڑا کے فرمایا لے بدلا لے لے اج کی دی کملی والے آ تے تو تساں نیزہ ماریا سی اس ویلے میرے پیر تے کپڑا کوئی نہیں سی
سبق دے جوان حضرت کا شاگرد ولے دے تے کریم آئے نبی دے کونا کہنے دا سجیا او نبی پاک نو جب ہمارے آ اپنے لب نبی دے پیٹ دے لگے چوم دے جا رہے نال رو دے جا رہے نبی کریم فرماؤ کا شکی پیا کرنا اے اج وی تے سنیا میری نسل تیری دکھاں دے کڈنا تو قربان نے سوچیا میں جاندی وار اپنا جسم نبی دے جسم اقدس نہ لگا لما نوجوانوں جدو آخری ویلا آیا جبریل جبرائیل میرے نبی دے ناکن قریب کھڑے تے اسرائیل جبریل دے کولے کھڑے تے جبریل عرض کیتی یا رسول اللہ جے اجازت ہوئے تے اسرائیل کہندا میں حاضر ہو جاواں میرے نبی نے فرمایا اجازت ہے جدو سینے تے ہاتھ رکھے نا اسرائیل نے تے نبی پاک نے فرمایا اسرائیل اینی تکلیف عرض کیتی کملی والے تے کچھ بھی نہیں جدو میں روح نکالنا ہوں نا انج نکال لما کھچ کے جدو فرشتے روح نکال دینے تے جسم دے بچوں ایک ایک عضو دے بچوں جدو روح نکل دیئے نا تے اینی تکلیف ہوندی ہے جویں زندہ بکری دی کھال اتاریے تے انہوں تکلیف ہوندی ہے نبی پاک نے فرمایا اسرائیل پھر جنیاں تکلیفاں دینی اج محمد نو دے لے میرے غلاماں نو دے لے اج جنی تکلیف جنی میں محمد نو دے لے میرے غلاماں نو تکلیف نہ دینی عزیز نالے جماعت دے تو جوانوں میں اختصار نہ کراں جدو میرے نبی دی روح پاک نے پرواز کیتی نا لوگاں دیا چیخاں نکلیاں حضرت ام سلمہ فرما دیا انج دی خوشبو آئی جی میں دی خوشبو میں ساری زندگی سونگی اماشا صدیقہ نے حجرے چھ میرے نبی دا انتقال کے نشاد ہویا میں حدیث پاکی چھ پڑیا کہ جڑے صحابہ کھڑے سن وہ بیٹھ نہ سکے جڑے بیٹھے سن اٹھ نہ سکے صحابہ دیا اکھاں کئیاں دیا نبی نہ ہو گئیاں کئی نبی دے غم چ رو رو کے فوت ہو گئے میرے آقا دا جس دن دنیا تو انتقال ہویا مدینہ تے یہ بات لوگ لوگ ہی جنہوں دے سن کہ لگ دا سی زمین تے اُتے آسمان آج پھٹ کے گر جائے گا ان لوگ روئے کہ لگ دا سی مدینہ تے یہ بات مکھانا دیا جو چھتا اڑ جاؤڑ گیا نوجوانوں میرے نبی دا جب دنیا تو انتقال ہویا صحابہ کے بار دی حالت ہو گئی کہ حضرت بلال حبشی روزے مدینہ دیا گلیا چھ پھر دل نکے نکے بچے نہ رو کے فرما دے کہ میرا محبوب ویکھیا جائے حضور دا نام سن کے بچے روتے نے تے بلال فرما دے کہ کس نو سرکار نظر آئے تے میں نوں بھی ویکھایا جائے حضرت صدیق اکبر دی حالت ہو گئی سارا دن مدینے دے باہر کھڑے رہندے نے شام دے گھر آندے نے تے گھر والے پوچھدے نے تیرے کتھے گزاریا تے رو کے فرما دے مدینے دے باہر جا کے رستے ویکھ لایا اور کسے راہ چ میرا باپ بھی واپس آ جاوے نوجوانوں جڑی اونٹنی تے میرے نبی سفر فرما دے سن جے دا نام غادہ باسی تین دن اونٹنی نبی پاک دی قبر انور کول بیٹھ کے روندی رہی نہ کچھ کھاوے تے نہ پیوے سید عالم دی جدائی وچ اس اونٹنی نے کھانا پینا چھوڑیا تے کدے انہوں نے کھوے چ چھلانگ مار کے نبی دے وچ چھوڑے چ جان قربان کر دتی او گدا یا فور جدے تے سرکار سواری فرما دے او تین دن مدینے دی گلی چ رندا پھردا رہیا حضور نظری نہ آئے تے انہیں مدینے دی دیواراں نوں ٹکرا مار مار کے جان قربان کر دتی حضرت عبداللہ بن زید اس ویلے اپنے کھیتاں نوں پانی دے رہے سن تے جوان پتر نے جا کے آکھیا ابو جی نبی پاک دنیا تو پردہ کر گئے جے صحابی نے مڑ کے جوان پتر وال بھی نہیں ویکھیا آسمان وال ویکھ کے عرض کر دے کہ تیرا محبوب بھی ٹر گیا ہے تے انہاں اکھیاں دا ہون دا کرنا بھی کی ہے اے اکھیاں دا نور واپس لے لے تیرے ماہی دے بعد کسے ہور نوں نہ ویکھاں کہ تیرے اکھیاں دا وضو نہ ٹوٹ جاوے اکھاں نہ بھی نہ ہو گئی جان نوجوانوں پودیاں دے وچ چھوڑی دے وچ چھوڑے دے وچ صحابہ کے بار دی اے حالت ہو گئی میاں صاحب رحمتہ اللہ علیہ فرماتے ہیں دنیا ڈاڈی اے دنیا جاؤ نا محبوب جناں
زبان چھڈ گئے ملک شامل جا رہے مدینہ چ خبر مشہور ہو گئی بلال مدینہ چھڈ کے جا رہے نے سارے مدینے والے آ کے رستہ روکیا کہ بلال فرماتے ہیں رستہ کوئی نہ روکے میں مدینہ چھڈ کے تر چلے آ تیرا یار باجو دل نہیں لگے دا نوجوان حضرت صدیق اکبر نے رستہ روک لیا فرمایا بلال میں مدینہ چھڈ کے نہیں جا خالی رہ گئی بلال چیخ مار کے بے ہوش ہو گئے تین دن
دے بعد ہوش آیا ملک شامن روند جا رہے کہ مر کے نبی دی خبر بل ویکھیا فرما دے نے ہجر تے راجے آئے پانی منگے تے نہ خون نہ دے گڑا کی کردا تے کول بٹھا کے تے درد پورا اللہ محمد چار یار حاجی گاجا کتا فرید حق فرید یا فرید حق فرید یا ہجر تیرا جے پانی مانگے تے میں خون نہ نہ دے گیڑا سبحان اللہ سبحان اللہ او لگیاں والے چپ نہیں کر دے سبحان اللہ صحابہ دی نبی پاک دے بعد حالت او جوانو بابے فرید نے فرمایا سی بھی چھوڑا نہ کسے دے پیش آوے تیرا یار نہ پردیس جاوے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے وچھوڑے وچ جانوراں غلاماں دا اے حال ہو گیا سیدہ زہرا پاک 6 مہینے زندہ رہیاں نبی پاک تو بعد تے نبی پاک دے وصال پاک تو بعد 6 مہینے بعد سیدہ زہرا پاک دا بھی انتقال ہو گیا نوجوانوں یعنی کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے وصال پاک دے بعد لوگاں دے دل دی تے ظاہری دنیا ہی اجڑ گئی صحابہ حضرت انس فرماتے ہیں جس دن ہجرت والے دن نبی پاک مدینے آئے تے چانن ہو گیا تے جس دن دنیا تو پردہ فرما اس دن مدینے دیا فضاواں چ اندھیرا چھا گیا آسمان تے زمین پالیا نبی دے دکھ تے غم منایا گرامی قدر میں آخر تے دعا گو ہوں میری تو بھی حاضری قبول فرمائے ساری طرح سے کرنے سار ساتھی کر تمام معاذین اللہ تبارک و تعالی ساجد حافظ تے شاد رکھے جنہاں نے خواہش رکھی اللہ قبول فرمائے مت نہیں ہے